الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا يبلغ مدحه القائلون ولا يعصي نعمه العاذلون ولا يؤدي حقه المجتهدون الذي لا يدركه بعد الهمم ولا يناله غوص الفتن الذي ليس لصفته حد محدود ولا نعت موجود ولا وقت محدود ولا أمد ممدود فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته وبدد بالصخور ميدان أرضه ثم الصلاة والسلام على نبيه خاتم النبيين وآله الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم الحق مع علي وعلي مع الحق صلوات الله پاک پیغمبر دے فرمان فریقین دے درمیان مسلم ہے بڑے بڑے شیعیت دے مخالف محدثین نے بھی پاک پیغمبر دے اس فرمان نو نقل کیتا پھر تعویلاں کیتیاں جیویں انہاں دی عادت ہے ہر گل دی تعویل کر کے اس نو باطل والا پاسے پھیر دینا تے حق والا پاسے ہٹا دے پاک پیغمبر نے فرمایا الحق مع علی و علی مع الحق حق علی دے نال ہے علی حق دے نال ہے یدور الحق ہے سو مادار حق ادھر رہتا جدھر علی جائے دروازے جناب ام سلمہ دوتے ایک شخص حاضر ہویا کوئی دین دا مسئلہ دریافت کرنا سس بی بی اے نا چاندے جو ہر شخص دے نال گفتگو کرے اگر کوئی آوے آ تو پہلے اس دی معرفت دا امتحان لیندے آئے جو بندہ اس قابل ایسے ہی ایک شخص حاضر ہویا بی بی نے اس دی معرفت دا امتحان ان لفظاں دے نال لیا اے بندہ خدا جس وقت لوگوں دے عقل حیران اور پریشان آئے اس وقت تیری عقل کتھا جی بندہ صاحب بیمار فتح آکھن لگے بی بی اس وقت میری عقل علی دے پیچھے پیچھے آئی جدہ علی ویندے آئے میری عقل ادھے ہی ویندی ہے بی بی نے فرمایا وہ فقتا جہنم تو رہائی دی توفیق ہوئی میں خود پیغمبر دے کولو سنیا حضرت نے فرمایا الحق مع علی و علی مع الحق حق علی دے نال ہے اور علی حق دے نال ہے یدور الحق حیث و مادار حق ادھے ویدا جدہ علی پہ ویدا ہر گل دی تعویل جڑا فرمان پیغمبر حضرت امیر المومنین دی حقانیت اور خلافت بلا فصل دو تدلالت کریں دا سروات پڑھ لو حضرت دی پاک دا اللہ صلی علیہ نعرہ تکبیر
صل على محمد وآل محمد وعجل فرجهم. جلدی کرو جی, آواز آخر تک پہنچے, کوئی محروم نہ رہ بنے. سلوات پڑھو حضرت دی پاک. جڑا فرمانے پیغمبر حضرت امیر دی حقانیت تو تہ دلالت کرے دا ہے. بنی امیہ دے ہوا خواہان نے اس دی تعویل کر کے اس مسجے کھبے پھیرے. پاک پیغمبر دی خدمت وچ حضرت دے ازواج دے وچوں ایک بی بی روسٹ ہوئے ہوئے پرندہ آ کے پیش کیتا حضرت دے کول. ایک شخص اور بھی بیٹھا, پتہ لگدا جو بندہ اے جا آیا جڑا حضرت دے گھر بہ سکدا ہے. پاک پیغمبر نے اس نوں دعوت نہیں دیتی جو آ, دعا فرمائی ہے میرے اللہ او لیا جڑا اپنی مخلوق دے وچوں سب تو زیادہ پیار ہے. دروازہ کھٹکیا, او شخص اٹھ کے دروازے دو تے گیا حضرت امیر. آخن لگا حالا نہیں, پاک پیغمبر مشغول ہے, چاہتا یہ ہے جو علی نال ہے, اس واسطے جو یہ حدیث تیر, اس نو شیعہ سنی آدین حدیث تیر. اج نہیں جو شیعہ نے نقل کیتا, شیعہ سننا نے نقل کیتا جو اس نو آدین حدیث تیر, پرندے والی حدیث. دروازہ کھٹکیا نہیں, حالاں پاک پیغمبر مشغولن, تھوڑی دیر تو بعد آ, تھوڑی دیر تو بعد پھر دروازہ کھٹکیا, پھر حضرت امیرن نہیں, حالاں بھی نہیں, چاہتا یہ ہے جو علی نہ ہون کوئی ہو رہا ہے. اس واسطے جو اگر علی آندے تو یہ تو علی دی خلافت بلا فصل اور پاک پیغمبر دے قائم مقام ہون دی دلیل بن دی ہے. اس واسطے جو پیغمبر تو بعد پیغمبر دا جانشین وہی ہو سکدا جیڑا ذات عادیت نوں اپنی مخلوق دے وچوں سب تو زیادہ پیار. تیسری بار پھر دروازہ کھٹکیا, ہن پاک پیغمبر نے پوچھ لیا جو دروازے تے کون ہے. جی علی تب تاون کیوں. حضرت امیر وارد ہوئے, باتفاق شیعہ و سنہ پاک پیغمبر نے اس کھانے دے وچ علی نو دعوت دیتی ہے, جی آ تیری ہی انتظار آئی. حضرت امیر شریک ہو کے اے ثابت ہویا جو بعد از نبی علی مخلوق دے وچوں سب تو زیادہ خدا نو پیارے, سب تو زیادہ پیارے. معاویہ سعد ابن ابی وقاص نو آکھن لگا, اے مسلمات ہیں اختلافی گل نہیں, معاویہ بن ابی سفیان سعد بن ابی وقاص نو آکھن لگا, اما تصب علی, کیا تو علی دو تصب نہ کریں, اس دی بڑی تعویل کیتی ہے سوائے کے مورکا والے نے, سجے کھبے ہون دی کوشش تے کیتی اس لیکن ہو نہیں سکے. جی اما تصب علی وہ آدھا جانے, وہ تو انج پوچھ دا پہ آئے نا, بھئی لوگ یہ سب پہ کرے نہیں تھے, توں تو بات یہ بھیڑا کام نہیں نہ کرے دا نہیں. حالانکہ اس دا یہ مقصد نا, معاویہ دا مقصد یہ آئے جو ہر کوئی جو سب کرے دا تو میں بھی کرے دا, توں کیوں نہ کرے دا. جی اما تصب علی, کیا تو علی دو تو سب نہ کرے دا. سعد ابن ابی وقاص نے جواب سونا جا دیتا,
بندہ چونکہ بہت بڑا آیا معاویہ اس دی گرفت کر نہ سکدا. سعد ابن ابی وقاص آکھن لگا میں اس دو تصاب کرا جس دے بارے پیغمبر نے فرمایا یحب اللہ و رسولا و یحب اللہ و رسولو. وہ اللہ تعالیٰ دے رسول دے نال محبت رکھدا سی تے اللہ تعالیٰ دے رسول اس دے نال محبت رکھدے سن. میں اس تصاب کرا گل تو ہے نا حسن خدا دے محبوب لیکن علی جے تو خدا دا محبوب کوئی نہ. تو جے میں انج آکھاں جو کوئی بھی نہ تو گل کچھ اے تھوڑی جی ڈکدی تو اے ہے. اس واسطے جو پاک پیغمبر نے فرمایا ہے لَأُوتِيَنَّ الرَّايَةَ غَدًا رَجُلًا كَرَّارًا غَيْرَ فَرَّارٍ. میں کل علم ایک مرد نو دے سا. اچھا مرد جی پہلے مرد کوئی نہ ہے جی. لَأُوتِيَنَّ الرَّايَةَ غَدًا رَجُلًا ایک مرد نو دے سا کرارن جڑا بھین بھین کے حملے کرن والا ہو سی غیر فرارن جی میدان جنگ چھوڑ کے راہ فرار اختیار کرن والا نہ ہو سی. یعنی پہلے کیتا یحب اللہ و رسولہ اللہ تعالیٰ دے رسول دے نال محبت رکھ دو سی و یحبہ اللہ و رسولہ اللہ اور اللہ دے رسول اس دے نال محبت رکھ دو سی. اس وقت تک واپس نہ آسی جب تک فتح اس دا ہاتھ نہ چونکے. انہیں ہویا مارکہ تو بڑی خوش ہوئی جی. مارکہ بڑی خوش ہوئی کام بن گیا جی. ساڈے وچوں جڑا ویسی او خلافت دا حقدار ہو سی محب خدا محب رسول محبوب خدا محبوب رسول ہو سی. سمجھا گی جی. ایڈی تو ارمد العینین ایڈی دیاں تو اکھی خراب ہن جی. لڑن بھڑن جو گے این کوئی نہ میدان جنگ جی تو کام تو ساڈا بن گیا. سمجھا گی. صبح جو ہوئی ہے بڑے خوشی خوشی سارے دا سارا لشکر پاک پیغمبر دے خیمے دے سامنے جمع ہو گیا. آج ہون علم اساڈے حصے دے وچ آونا. پاک پیغمبر چٹے رنگ دا علم ہتھاں دے اوتے رکھ کے اپنے خیمے دے وچوں برآمد ہوئے. مجمع دے اوتے حضرت نے نگاہ دوڑائی ہے. کچھ بندے تے زانواں دے بال کھڑے ہوئے جی. ایک بندے دے بارے دے بیچتا ہے جو او کھڑا ہو گیا. ہاں جو مت نظر انتخاب میرے اتر پاؤندی ہوئے. پاک پیغمبر نے پوچھا چا علی کتھین جی. ہر پاس آواز آئیان ارمد العینین تیری خیمے دے بیچ ستے پہ اکھی خراب ہے. سمجھائیے گل نہیں. اے جڑے آدم جو علی آئے ہی کوئی نہ تو مدینے جائے تو بات حضرت بلایا تو بات یہ تو وہ تو فلان جی فضول جی گل ہے جی. حضرت امیر المومنین کسی جنگ دے وچ پیچھے نہیں رہے سوائے تبوک. سوائے تبوک دے اتھے پاک پیغمبر نے حضرت امیر المومنین نو مدینے دے وچ ٹھہرایا اور حضرت امیر منت کریں دے رہے مولا میں نے کیوں چھوڑی بیندے ہو جی. منافق کی آکسن جو علی پیغمبر دو تباری آئے اتھے ہی پھر پاک پیغمبر نے او حدیث ارشاد فرمائی جس نو حدیث منزلت آ دین اما ترزا ان تکون منی بے منزلت حارون میں موسیٰ. اے علی اس گل دو تراضی نہ جو تیری نسبت میرے نال او ہی ہو جڑی حارون دی موسیٰ دے نال. باقی کوئی غزوہ نہیں جی کوئی حرب نہیں جسے حضرت امیر پیچھے رہ گئے ہونا تو پیچھے رہ سکتے ہی نہ ہے دنیا کرنا کے آیا. سمجھائیے گل دی جی. صرف تبوک ہر پاس آواز آیا علی ارمد العینین عربی یہ لفظ استعمال ہوندے رہے علی ارمد العینین اکھی علی دیاں خراب ہیں خیمے سنتے پہ. مولا فرمائے سلمان وانج علی نو اٹھا کے لیا
جناب سلمان ہی ایک روایت دے لحاظ نال ایک روایت وچ ایک اور شخص دا نام گئے پاک پیغمبر بلائندے پئے حضرت امیر خدمت پیغمبر دے وچ حاضر ہوئے علی اکھی خراب ہیں جی مولا اکھی خراب ہیں بات میرا قریب آنا اور نیڑا آنا پاک پیغمبر نے حضرت امیر دے سر نو اپنے زانو دے اوتے رکھیا اور اپنے لعاب دہن دا سرما لگایا حضرت امیر فرماندے ہے جو ساری زندگی پھر اکھی دی تکلیف نہیں ہوئی علم عطا فرمایا اجازت دیتی ہے حضرت امیر المومنین دوڑے یہ عادت آئی حضرت سمجھا گئی ہے حضرت امیر مد مقابل دی طرف بھج کے بیندے آئے ٹور کے نہ بیندے جو مد مقابل اجنا کے جو اوکھا پہ آندا جی عمر ابن عبدود جے شجاع اور بہادر دے مقابلے بھی حضرت امیر بھج کے گیا ہے اکثر حضرت کول گھوڑا تو ہوندا کوئی نہ آیا سمجھا گئی ہے تو جی ہووے بھی آ تو بعض اوقات خچر ہوندا آیا یہ سفینے جناب عبداللہ بن عباس عرض کرن لگے مولا اے ویکھو نا شاہ سواران عرب رنگ رنگ دے گھوڑے دے اوتے چڑھ کے آدھے پے ہوندے مچل دے آدھے ہوندے تسی خچر تے چڑھے ہوئے ہوندے ہو جڑا نہ چنگا بھلا بھائی سکدا تے نہ چنگا بھلا ٹور سکدا ہاں مولا فرمائے لو فرزند عباس چنگے گھوڑے دی لوڑ اس نو ہوندی ہے جس میدان جنگ چھوڑ کے نسنا ہوئے تے یا نس دے دا تعاقب کر لو فہر ور علی حضرت امیر بھج کے خندق نو بھی عبور کر گئے ہے خندق بھی کھٹی بھی آئی جی خیبر دے دروازے دے سامنے حضرت اس نو عبور کر گئے جی مارکا جس فوجی دستے نے حضرت امیر دے نال وجنا آیا جی وہ حالت تیاریاں ہی پہ کریندا آیا حضرت امیر المومنین نے مرحبا دا کام جی چند اشعار دے تبادلے تو بعد کر لیا انتر دا بھی کام ہو گیا ہل چل مچ گئی سمجھ آ گئی ہے ہوں سارے تو خندق عبور نہ کر سکتے سمجھائیے گل ادو تو پل دی لوڑ آئی جی وہ لوگ دا دین جو حضرت امیر دروازہ پٹ کے بگایا تو فرشتہ چل چل مچ گئی تو ہدے گیا تو ہدے گیا ہاں شکر خدا دی لت نہ لگا سمجھا گئی ہے نہیں جی کئی پاسے بگاون دی کیڑے لوڑ آئی جی حضرت امیر نے اس تاک نو اس واسطے پٹیا جو خندق دوتا ہے پول بناون دی ضرورت حضرت نے دروازہ خندق دوتا بچھا دیتا اور لوگوں نو آکھیا جو ہن عبور کر آؤ سمجھا گئی یہ ہے حقیقت لوگ عبور کرن لگ پہ خیال نہ کیتا جو ہک پاس ہوتا تاک خندق دے ہک کنارے تے اے دوگا پاسو کوئی نہیں تھوڑی جی جاگ جڑی ہے وہ چھٹی ہوئی ہے خیال کوئی نہ کی تھا ایک بندہ دا جو میں نے یہ خیال آیا جو ایک ہی ماجرا ایک پاسا جڑا وہ خندق دے کنارے دوتا ہے تو دوگا پاسا کوئی نہیں میں جو غور دے نال تلا ڈٹھا تو حضرت امیر نے اپنے ہاتھ دے نال اس نو اٹھایا ہوا آیا پھر میں تعجب ہوا جو خندق ذرا ڈوگی ہے علی اتنے دراز قد نہیں اے ماجرا کی ہے میں ڈٹھا تو علی دے قدم ہوا دے وچ آئے اگا میں نہیں پتا جو جبرائیل دی کڈ تا ہے یا میکائیل دے پر تا یہ حضرت امیر دی حقانیت ثابت ہو گئی تو ہور اتنی دلیلان جو جنان کوئی رد ہی نہیں کر سکتا بیعت حضرت امیر دی ہو گئی مدینے چ لوگ یقیناً شیعہ سننا دے نزدیک پہلی حکومت دیا کاروائیاں تو تنگ آئے تنگ نہ ہوندے تے اتنی شورش نہ بچ دی سمجھا رہی ہے گل دی جی تنگ نہ ہوندے تے اتنی شورش نہ مچ دی پہلیاں دو حکومتاں تو لوگ اتنے تنگ نہ آئے کوئی تنگ آئے تو خواص تنگ آئے سمجھا گئی ہے عوام دے نال برتاؤ جڑا او اس قسم دا جو عوام
اتنے تنگ نہ آئے. حکومت دی روش بڑی عوام دے حالات دے مطابق آئی. سمجھا رہی ہے گل دی؟ لیکن تیسری حکومت دے وچ حالات اس قسم دے پیدا ہوئے جو شورش کھڑی ہو گئی جی. اس شورش تو لوگ تنگ آئے. حضرت امیر المومنین دی بیعت ہو گئی. جڑے خلافت دے خواہش مند آئے وہ مایوس ہو گئے. اس گل نو غور نال سمجھ. خلافت دے خواہش مند حضرت امیر دی بیعت تو مایوس ہو گئے. بیعت تو انہاں بھی کر لئی لیکن دل دے وچو اپنے رہ ونجن دا دکھ نہ گیا. ہن سوچا جو کوئی صورت ہی جی پیدا کراں جو علی نہ رہے. سمجھا گئی ہے؟ خلافت وت شکی کہتا ساڈی طرف. عرض کیتی انہاں مولا بیعت جی کیتی بھی آنا تھا پوچھن دی لوڑ ہی آئی. اجازت فرمائیں دے عمرہ کیتی ہے وہاں. مولا فرمائیں دے ما تریدان العمرہ تسی عمرے تے نہ ہوئے دے پہ ولیکن تریدان الغدرہ تسی تے غدرے تے پہ وین دے. عمرے تے نہ ہو پہ وین دے تسی غدرے تے پہ وین دے. پہنچ گئے مکے شور مچا دے. سمجھا گئے؟ قتل حضرت عثمان دا بہانہ بنایا. حضرت امیر المومنین نو ملوث کرن دیاں کوششاں کیتیاں. سمجھا رہی ہے گل دی؟ مکے والے بھولے بھالے وہ سارے رل گئے. اس دے وچ بتا سر جناب ام المومنین دا بڑے ہی آیا جی. بی بی دھرا دو تو واپس ہویا ہے جس وقت پتہ لگا نے جو بیعت حضرت امیر دی ہو گئی ہے واپس ہو گئے. جناب ام سلمہ بھی موجود ہے. یہ تاریخی حقائق جس کا کوئی بھی انکار نہیں کر سکتا. واپس ہو گئے. پہلے تو مشوش ہو گئے جو میں نہیں بجنا چاہیے. میں نے ان لوگوں کے نال نہیں بجنا چاہیے. میری عظمت کے خلاف ہے. میں نہیں بجنا چاہیے. لیکن وہ جڑا پیارا بھنے آیا ہاں جس نے عبداللہ بن زبیر آدھے آئے تھے اسے بی بی دی جھولی دے وچ پلے آیا جی پترے آیا ہے وہ دی تے کسی گل نو بی بی رد کر ہی نہ سکتے. بنے مجبور کیتا. چنگا ٹھیک ہے میں بات ام سلمہ نو بھی نال نہ رلا لئی وہ بھی آئے ہوئے ان بات دو ہو بسا. گل سمجھا دی پہ جناب ام سلمہ دے کول پہنچے. بی بی نے آو بھگت کیتی کہ میں تشریف لیا دسو نے جو حضرت عثمان شہید ہو گئے. اچھا مظلوم ہو کے مارے گئے. اچھا کل تک تو مدینے کے آتے آئے جی تو اج تو لفظ وہ نہیں ہیں جڑے مدینے چائے. میں تو کوئی فتنے دی بو پہ آدھے. جناب ام سلمہ نے فرمایا میں تو کچھ فتنے دی بو پہ آدھی نہیں تسی بھی تشریف لے آؤ نا. ہاں تو اس مظلوم دا بدلہ ہونا چاہیے. جناب ام سلمہ نے فرمایا میں جنت دے دروازے تے کھڑی ہوا دربان بھج کا آ ونجن. جو ام سلمہ پاک پیغمبر حضیرت القدس سے بلیندے پہ نہیں تو میں سہران دی خاک چھان چھان کے گئی ہوا. میں جنت وہ نہیں حیا اسی پیغمبر سان گھر بان دا حکم دے گئے. بڑی گل آئی سمجھ آ رہی ہے گل. نمکے والے نو دے نال ملا لیا تو جناب ام المومنین دے نال ہو بجنا اس نے زیادہ رنگ چڑھا دیتا. گل اختلافی نہیں سمجھ آ رہی ہے گل. تر پہ اس یقین دے نال ہن علی دی کے طاقت ہے جو ساڈا مقابلہ کر سکن. مکے والے بھی ساڈے نال رل گئے. رات و سارائی لوگ بھی نال رل سن تے بسرا اگے بفرے ویا جی اتھو دے بھی ہزار ہا افراد اساڈے نال ہو سن. توجہ کیتی ہو سمجھا گئے ٹور پہ جی. رات اتے ایک چنگے جے اٹھ والا مل گیا عرفی اس دا نام تبری والا لکھدا جو ایک چنگے جے اٹھ والا مل گیا نے تبری والا لکھدا. اس نے آخیا نہ اٹھ ویچ نہیں اس آخیا ہاں کتنے دا دے سی ایک ہزار درم. انہیں آخیا اٹھ بھی ہزار درم دے ہوندے
जी जब क्या सा लेना तेरी माँ वास्ते, उसा क्या माँ मेरी घर बैठी, माँ मेरी घर बैठी, इन्हें क्या तो उस माँ वास्ते लेना जी हर कहीं की माँ है, उसा क्या मैं मुफ्त देना समझा गई, इन्हें क्या मुफ्त ना दे लें दे 400 दिरहम लै लै तो नाल एक माड़ा जो उठ भी सवारी वास्ते लैन, चलो ठीक है जी। तू है बसरे दे रस्ते ते आबादियां तो वाकिफ और आगाह है, आखन लग हा खूब जानदा, बस मेहरबानी करे ना साढ़े नाल टुरदा, आखन लग क्यों ना मेरे वास्ते इस तो वड्डा होर शरफ के है, समझा गई टुर पे जी। एक मकाम आया जिथे लश्कर नू कुत्ते भौंकण लग पे जी, बीबी ने उदे कोलो पुछा जो जा केड़ी है, आखन लगे मकाम है हवाब है, हाँ बीबी ने अपने उठ दी दे पट दोते मारे ताजियाना और लश्कर नू भजाया पिछा, जो पिछा दौड़ो असी इकट्ठिया बैठिया से, ते पाक पैगंबर ने फरमाया आ हाँ जो तुस साडे विच एक एक जा तो गुजर रही हो सी, हाँ तो उसनू हवाब दे कुत्ते भौंक सन राह रास दो तैर न हो सी जी। ए मकाम हवाब है, पाक पैगंबर दा फरमान हो गया साबत, पिछा भजो लश्कर पिछा दौड़िया और पूरे एक दिन दी रात है कर पहुंच गए अगो जनाब अब्दुल्ला बिन जुबैर, उन्हें खाला दियां कीतियां मिन्ता जी, मतलब तुहाडे जरिए दे नाल उम्मत दी इसलाह होंदी होवे, वापस टुरो टुर पे वापस। कहीं जनाब अब्दुल्ला बिन उमर दे कोलो पुछा है, जनाब अब्दुल्ला बिन उमर दे कोलो, उन्हें तो अपनी भैन नू ना वंजण दिता, जनाब हिफ्ज़ नू भी तैयार कर लिया गया है जी। जनाब अब्दुल्ला बिन उमर ने आख्या कौन होंदा मेरी भैन नू ना लै, समझा गई। अब्दुल्ला बिन जुबैर दे कोल किसी ने पूछा, तबरी वाला ये गल लिखदा, अब्दुल्ला बिन जुबैर दे कोल किसी ने पूछा तू ना है रोके बीबी नू जो हुदा ना वाई, गल समझ आंदी पई, तू बीबी नू ना है रोके जो हुदा ना वाई। अब्दुल्ला बिन जुबैर ने जवाब देता जो बीबी सिवाय एक बंदे दे कहीं दा आंख ना लगदे, यानी वो अब्दुल्ला बिन जुबैर है, वो अब्दुल्ला बिन जुबैर है। फिर मिन्नत करके तो वत वापस कर लिया, मत तो हाड़े जरिए दे नाल उम्मत दी इसलाह होंदी होवे, समझा कि ये सारे ऐसे तारीखी वाकयात हैं जिन्हां दे किसी शिया सुन्नी नू इख्तिलाफ है। हजरत अमीर दे नाल थोड़ी जी फौज है, तबरी वाला हजरत अमीर दे करामात चो मौजजात चो ये लिखदा, फौज हजरत दी परेशान है, मौला बंदे असी बड़े थोड़े हाँ, अग अम्बोहे कसीर है बनसी के, मौला फरमाते नहीं घबरावण की जरूरत नहीं, एक 12,000 का लश्कर कूफे दे विचो तुहाडा नाल आके ते मिलन वाला। तबरी वाला लिखदा जो पूरा 12,000 का लश्कर आ मिलिया, न एक बंदा घटा ते न एक बंदा वत, टुर पे इसलाह वास्ते। मता ये लोग रुकते हों, बड़िया हजरत अमीर ने कोशिशें कीतियां पैगाम रसानियां होंदियां रहियां जी, जो जंग न होवे, लेकिन इन लोगों नूं एक घमंड आया, हाँ जो अली इस कलील जी फौज दे नाल असाडा मुकाबला नहीं कर सकते। हजरत ने बुलाया जुबैर नूं, मता जंग रुकदी होवे, जुबैर हजरत अमीर की खिदमत दे विच आ वड़े, पिछे तो कुछ हलचल मच गई, खैर हो शाल, जुबैर अली दे कोल गए, किसी ने आख्या नहीं अली मकरो कदर दे नाल कतल करन वाले चो नहीं, कोई गल करनी उसने तो सुन के आवेंदे, और तारीख लिख दियान जो जनाब उम्मुल मोमिनीन ने तो अपनी भैन दे रंडे पे दे कोई थोड़े जे वैण भी कर छोड़े, किसी आख्या नहीं बीबी घबराओ नहीं अली मकरो फरेब दे नाल कतल करन वाले चो नहीं। जुबैर पहुंच गए, क्यों बुलाया ने, हजरत अमीर ने फरमाया तेरी ते मेरी मुलाकात पाक पैगंबर दे नाल मदीने दी ही गली दे विच हो गई आई, ते पाक पैगंबर ने तैन फरमाया आया जो एक दिन तू अली दे मुकाबले खड़ा हो सी, तू बातिल तो हो सी अली हक दो तो हो सी, उस लगे करे सी
آکھن لگا او ہو گل بھول گئی آئی ہوں یاد آ گئی ہوں بات کیا کرے سی میں تھوڑے مقابلے کوئی نہ سی واپس گیا تو اگا پتر کوڑا بیٹھا اس عبداللہ بن زبیر جی اس آخیا بابا کدھر گیا ہے علی بلایا ہے کیوں بلایا ہے یہ گل بھول گئی آئی تو علی یاد کرائی عبداللہ بن زبیر آخر لگا آ بھولیے میں گلا اج یاد آنیا چاہیے بنی ہاشم دیا تلوار لمیاں تو بہادر کے ہاتھوں کے بچ بھولیے میں گلا اج یاد نہ آمن تو کدے نہ تو میں بزدل سمجھدا جی زبیر نے پتر نو آکھیا تو میں بزدل سمجھدا لے نے ذات حضرت امیر دی فوجاں دے اوتے حملہ کر دیتا حضرت امیر نے حکم دیتا خبردار جو کوئی زبیر دے نیڑے ونجے ہاں اے آپ نہیں آیا اس نو بھیجے گیا ہاں اس نو بھیجے گیا جی جس پاسے گھوڑا دوڑاونا اس دوڑاندا پھرے کوئی بندہ زبیر دے قریب نہ ونجے جی گھوڑا بجا کے پار نکل گیا با تو راہ نکل آیا پتر دے سامنے نیزا کا بگائے اس آکھ اس بزدل ہی جی کرے دین جی میں کیتا جی پھر گھوڑا بھجائے اس ہاں میدان جنگ چھوڑے اس تو او کویت دی راہ دوتا ہے پنجی میل دے فاصلے دوتا ہے ونج کے ابن جرموز دے کول سا کٹس جی ابن جرموز ڈٹھا جو زبیر ہاتھ آ گیا مار گتا تو بڑا انعام مل سی ہوں ابن جرموز جی بندے دے کولو زبیر جی بہادر بندہ جی زبیر کوئی بزدل بندہ جو نہ جی کسی زمانے دے وچ فارس پیغمبر شمار ہوندا ہے لیکن بھریا اس دا جی دا توڑ چڑھ جی بھریا اس دا جس دا توڑ چڑھیا سمجھ آ گئی ہے ورنہ زبیر فارس پیغمبر ہے جی دلیر بندہ ابن جرموز دے کولو تے زبیر مرین دے ہے نہیں ابن جرموز آکھن لگا زبیر اے گھوڑا مدینہ نہیں ہے پہنچاندا جس تے توں چڑھے ویا علی دیاں فوجاں تا عقب کر کے گرفتار کر لیسنی گھوڑا ہتھ ہے بند اے میری ڈاچی لے تے بڑی تیز رفتار ہے تے سامان جنگ لا تھوڑا جا سا کڈ آرام کر وقت ٹر پر جی راہ بیٹھ ہوں ابن جرموز دے چھکی تلوار جی زبیر نو قتل کر سٹیا کوئی سوال بھی کیتے اس جڑے بڑے اوکھے سمجھ آ گئی ہے تو ان دوہرا دیں تاریخی سوال جی قتل کرن تو پہلے ابن جرموز پوچھے جو میں چند گلیں پوچھنیاں انہاں دا تے جواب دے چا ہاں پوچھ لے علی دی بیعت کر کے وہ تروڑی کیوں آنے اپنیاں نو گھر بہا آیا ہو تے رسول دی نو باہر رہ آیا پتر دے پیچھے نوازاں کیوں پڑھدا رہا تے میں راہ دے جنگ دی بھٹی گرم کر کے وقت میدان جنگ چھوڑیا کیوں ہے بڑے سوال آئے جی کوئی معقول جواب دے نہ دا ہاں نہیں ابن جرموز نے مار سٹیا حضرت امیر دی خدمت دے وچ پیش ہویا حضرت امیر نو زبیر دے قتل دا دکھ ہویا جی چونکہ حضرت ہدایات ہی اس قسم دیا ہے جی حضرت حکم آیا جو کسی پشت پھیرن والے نو قتل نہ کرو کسی زخمی نو مزید ضرباں مار کے جی اس نو ہلاک نہ کرو جی ہن زبیر دا قتل جائز نہ آیا اس واسطے زبیر چھوڑ چکا سمجھ آ گئی زبیر میدان جنگ چھوڑ گیا ایک غلطی یہ کر گیا جو باطل نو بھی چھوڑ گیا تو حق نو بھی چھوڑ گیا باطل نو چھوڑ کے تو حق کا پاس آوندا تو وقت خیر میرا اس سمجھا گئی لیکن دوگا نو چھوڑ گیا ہن حضرت امیر دے ہدایات دے مطابق ابن جرموز دا فیر ناجائز ہے اس واسطے حضرت امیر نو دکھ ہویا ہاں تو زبیر دا چھوڑ وجنا بھی تے حضرت دے نال نہ ملنا اس دا بھی تے حضرت نو دکھ آیا اور اے بھی کم ناجائز ہے جی حضرت نے دکھ دا اظہار کیتا لیکن نال فرمایا القاتل والمقتول کلاہما فی النار قاتل بھی جہنمی ہے تے مقتول بھی سمجھا رہی ہے گل حضرت امیر نے بھی اپنی صفاں مرتب کیتیاں
مدے مقابل نے بھی بڑی کر و فرد نال اپنی صفحہ نو مرتب کیتا. حضرت امیر نے اپنے پتر جناب محمد حنفیہ نو حکم دیتا حملے دا. اے فوجی دستن ہے حملہ کر دے. اے محمد تزول الجبال ولا تزول, پہاڑ اپنی جا تو ہٹ ونجن تو نہ ہٹ رہے. کد فل ارض قدمک, اپنے قدم زمین اچ میخ دی طرح گاڑ دے, اور تیری نگاہ دشمن دے آخری فرد تو ہوئے. وعلم ان النصر من عند اللہ, پھر اپنی بہادری اور قوت بھروسہ نہ کری, نصرت اور فتح خدا دی طرف. نصرت اور فتح خدا دی طرف ہوندی ہے. ہن کھڑے ہیں حضرت محمد حنفیہ, فوجی دستہ نال ہے, توقف پہ کریں دے. حضرت امیر برداشت نہیں کر سکے. حضرت امیر نے اگا ونج کے ہاں جی محمد دی کنڈ چھک ماریا مک, تے فرمایا انتظار کے پہ کرے نا بابا, وے دینا ہو پے اگو تیرن دی بارش پہ ہوندی ہے, ذرا اے تے ٹھپ ونجے. مولا فرمایا دے ان کدی ماں بنی ہاشم جو ہوئی آن تے تیرن دی بارش دی انتظار نہ کر. اگر ماں بنی ہاشم جو ہوئی آ تو تیرن دی بارش دی انتظار نہ کریں. آ حضرت امیر آپ کے عادت کرن لگ پے روز فوجی دستے دی, اور حضرت امیر نے اتنا زبردست اے پہلا حملہ ہی کیتا جو دشمن دے چھکے اڑا کر رکھ دیتے ہیں, افرا تفری مچ گئی ہے. حضرت امیر جس وقت واپس آئیں انج سا چڑھے وے آیا جو سینے دے وچوں آواز آنی آیا, جناب عمار ابن یاسر ہاتھ جوڑے دے ہیں, مولا تہاڈے نال کچھ بن گئی تے ساڈے نال کے ہو سی, جس طرح اسی بھی موجود ہاں, تسی محفوظ مقام تے بہو, تسی محفوظ مقام دو تے بہو. ہن بعد جس وقت مد مقابل نے ڈٹھا جو تے شکست دے آثار, شکست دے آثار پہ ظاہر ہو دے, اس وقت یہ غلطی کیتی نے جو بی بی نو اٹھ دو تے سوار کر کے میدان دے وچ لے آئے جی, جس دے وچ کوئی اختلاف نہیں. ہن دو قبیلے بنی ازد اور بنی زبا, اے تے اٹھ دے ادا وعدہ کپین لگ پے, سمجھ آ گئی جی. جڑا شخص بھی مہار وج نہ پیدا, حضرت امیر دی سبا اس دے ہاتھ کپ سٹے دے جی, پھر لگ گئے ادا وعدہ جذبہ انہاں دے بھی بڑا آیا. اے بھی یاد ہے اماں نی اماں ساڈی جب تک جان جان ہے کہیں دی طاقت ہے جو تیرے اٹھ دے نیڑا آ سکے, سمجھا کہ ٹھیک ہے چلو کپیندے رہو جی, کپیندے رہے. شکست دے آثار تو واضح ہو گئے. حضرت امیر فرمایا جب تک یہ اٹھ نہ ڈھوے نا اس وقت تک میدان جنگ خالی نہیں ہو راہ سٹے, سمجھا کہ مریوں نے ضرب اٹھ دیا لتاں دوتے اٹھ رینگ کے ڈٹھا. حضرت امیر نے محمد بن ابی بکر نو فرمایا جو بھج جی, اور اپنی ہمشیرہ دے محمل نو سما واہ علی تیری صفتا, سمجھا گئے کئی غیر معلوم نو نہیں بھیجا. محمد سمال اپنی بہن دے محمل, جناب محمد پہنچ گئے اینج پردہ ہٹایا, بی بی نے غضبناک ہو کے آکھا میں ام المومنین کون ہے میرے پردے چ ہاتھ پاؤن والا. جناب محمد آکھن لگے میں تیرا ناپسندیدہ بھرا محمد, میں تیرا ناپسندیدہ بھرا محمد ہاں, خصمی ادا پتر جی ہم دے خدا ہے توں تے بچ گیا آخر برا جا ہے, ہم دے خدا ہے توں تے بچ گیا. جناب محمد دے قتل دو تے بی بی ایک وین بھی نہیں کی, 13 سال تو بعد وین کرنے شروع کی. اس گل نوں ذرا غور نہ سمجھ, جس وقت بنی امیہ دی طرف ہو انہاں دا بھرا عبد الرحمن
بن ابی بکر قتل ہویا جی جناب محمد بن ابی بکر دے قتل تو بعد عبد الرحمن دے قتل نے بی بی نو نڈھار کر دیتا جی وقت محمد بھی بہن کریں دیا ہے سمجھائی نہیں گل عبد الرحمن بھی بہن کریں مورخین لکھ دیں جو ہوں طاقت نال کوئی نہ رہی سمجھا گئی ورنہ اپنے برا عبد الرحمن بن ابی بکر دے قتل تو بعد بی بی معاویہ بن ابی سفیان دا مقابلہ کریں دے لیکن ہن بی بی دی عمر بھی کافی ہو چکی آئی کچھ کمزوری بھی آ گئی آئی اور ایسے لوگ بھی کوئی نہ رہے جنہاں دے تے بھروسہ کرنے جی زبیر بھی مارے گئے اور طلحہ بھی مارے گئے باقی سرکردہ بندے بھی مارے گئے اور حکومت بنی امیہ دے ہاتھ جا گئی اور وہ ہو گئی مستحکم ہن بی بی سوائے رون دے اور کرے کے گلا سمجھا دیا بھیا نا آدھے بہو رون دیا ہے ورخین بھی لکھ دیں جو رونے رونے آ اپنا دو پٹا تر ہو ویندان ہے جی میں کیم گئی ہو سدھ ہے بس رہے گا جنگ فتح ہو گئی حضرت امیر علیہ السلام فرمایا جو ابھی بھی نو عزت و احترام دے نال بسرے دے وچ پہنچایا پہنچ گئے بسرے چ ایک رئیس دے محل دے وچ بی بی نے وہاں کہتے ڈیرا لایا حضرت امیر بھی جمل دے معاملات جو فارغ ہو کے حضرت بھی بسرے دے وچ وارد ہوئے اور پہلے پہلے حضرت اسی محل دے وچ داخل ہوئے جی نال حضرت دے حضرت دے محافظ بھی آئے جی ایک عورت محل دے دروازے تے کھڑی آئی وہ کچھ حضرت امیر نو نازیبا الفاظ آکھن لگ پئی پتر یتیم ہونی جی میں ساڈے یتیم کیتے نہیں جی نال آ کے مولا سن دے پیو کہ پی آتی ہے مولا فرماندے زنانیاں دیاں گلاں دی گرفت نہیں کری دی جی چھوڑو جڑا کچھ آتی ہے تے آکھ ہاں لیکن حضرت امیر دے دل دے وچ تے اے آ جو میں اس نو جواب تے دینا ہی ہے حضرت اسی کمرے وچ تشریف لے گئے جتھے جناب ام المومنین بیٹھے ہیں حضرت نے داخل ہوئے سلام کیتا رات دے سلام ہویا حضرت امیر پوچھا خیریت ہے نے خیر میر نے بیوی نے آکھیا جی آ خیریت ہے جی تسی بھی وال لو حضرت امیر فرمایا ہاں میں وال سمجھا گئی خیر میر پوچھ کے تو حضرت امیر واپس ہوئے اس محل دے کمرے زخمی دے نال بھرے پے آئے اس محل دے کمرے زخمی دے نال بھرے پے آئے ہوں حضرت جس وقت اس گیٹ دو تے پہنچے نا تو عورت انہیں کھڑی آئی حضرت ڈٹھا جو میں ادھر رنگ فک کرنا چاہیے حضرت فرمایا اے جڑے اندر زخمی پے ہیں میں انہیں باہر کٹھا کے تے قتل نہ کرا چھوڑا جی ہوں او کمی جی تے رنگ فک ہوئے اس جو میں کہ آنکھ بیٹھی ہو اے تے اسی دا رد عمل ہے متا علی ان زخمیاں نو باہر کٹھا کے تے قتل کرا چھڑے لیکن حضرت دے قتل تے کوئی نہ آیا کرونا اے اس دے بکواس دا جواب آیا اس نو پریشان کرن واسطے سمجھا گی جناب طلحہ بھی تبری والا بھی لکھدا زبیر دے میدان جنگ چھوڑن تو بعد طلحہ بھی گھوڑا پیچھا ہٹایا پچھلی صف دے وچ جا کے کھڑا ہویا پھر گھوڑے نو بھجایا مروان نے ڈٹھا جو سن جنگ دی بھٹھی دے وچ جھونک کے جی ایک اگے ٹر گیا تے ہن دوہا پہ وہندا اس مارے پچھو زار آلو تیر تے طلحہ دا کام بھی کر چھوڑیا تمام سمجھا گئی ہن کچھ لوگ گرفتار ہو گئے حضرت نے انہاں غلام تے بناونا کوئی نہ آیا آخر چھوڑنے ہی آیا حضرت نے اس جنگ دی کیفیت ہو رہی جی انہاں مشرکین دے نال جنگ والی کیفیت نہ آئی اے باغیاں دے نال جنگ آئی مشرکاں دے نال نہ آئی سمجھا رہی ہے گل کہہ دی ہو گیا مروان بھی کہہ دی ہو گیا مروان تے حضرت حسنین شریفین دے سامنے ہاتھ جوڑے جو بابے نو آکھو میں چھوڑ دے چھوڑ تے دیڑے ہی آیا حضرت نے جی حسنین نے عرض کی تھی بابا مروان آدا من چھوڑ دے فرمایا ٹھیک ہے چھوڑ دیتے پھر نہ ہوئی میرا تن کلا قتل کل بے انف ہوں اس بھی اتنی دیر حکومت کرنی ہے جتنی دیر کتا اپنی نک چٹے تھا
اس بھی اتنی دیر حکومت کرنی ہے جتنی دیر کتا اپنی نک چٹیں دا. گل ای بنی سمجھا گئی ہے. مرگ یزید اور معاویہ بن یزید دے خلع خلافت تو بعد اس نو بھی چند مہینے دی حکومت گئی مل تے حضرت امیر دادی خبر ہو گئی ثابت. ہاں جو اس بھی اتنی دیر حکومت کرنی ہے جتنی دیر کتا اپنی نک چٹے دا. چلو جی شیعیت ہو گئی دو حصے آج. آئی تو اس لئے شیعیت ہے نا, چنگی شیعیت آئی یا آئی ماڑی آئی شیعیت ہے سمجھا گئی ہے. ہن شیعیت ہو گئی دو حصے دے تقسیم, ہکن شیعیہ نے اہل بیت تے ہکن شیعیہ نے بنی امیہ سمجھا گئی. وقت کچھ لوگ پیچھے بھی شیعہ ہوندے رہے. جی شیعیت نو ترقی ہوئی ہے تو نزلی نہیں ہوئی باوجود بڑے مظالم دے, اور ہن بھی ہو رہی ہے. جی شیعیت نو ترقی ہوئی ہے شیعیت نو تنزلی نہیں ہوئی. دو حصوں دے وچ ونڈی گئے شیعیان علی شیعیان اہل بیت اور شیعیان بنی امیہ, اور تریا لفظ اور کوئی نہ آیا اس لیے سمجھا گئی ہے. ہاں یہ کوئی بہت سارا بعد سینکڑے سال بعد ایجاد ہوا سمجھائیے گل نہ. دو ہی لفظ آئے کون ہے شیعیان بنی امیہ شیعیان اہل بیت. تسی آپ اندازہ کریا ہے جو شیعیت ترقی کیویں ہو رہی آئی تھوڑے دھیمی دھیمی ہو رہی آئی. کئی بندے جڑے کربلا دے وچ شیعہ ہوئے اور انہاں دے وچ سب تو مبرز بندے جناب زہیر ابن الکین. جی زہیر بھی حج تو واپس آ رہا ہے. حضرت امام حسین علیہ الصلوۃ والسلام دے عقب عقب وچ آیا جی دور خیمے لیند آیا حضرت دے نال ملنا نہ پوے سمجھا گئی. جی حضرت نے آخری بار پیغام بھیج دیتا, حضرت نے کسی نو روانہ فرمایا ونجو زبیر نو بلا کے زہیر نو بلا کے لے. بندہ گیا زہیر نے انکار کر دیا نہیں میں حضرت دے نال ملن واسطے تیار نہیں. اس گل نو بڑا سمجھے میں حضرت دے نال ملن واسطے تیار نہیں. بیوی بڑی سیانی ہے اس آکھن لگی زہیر رسول دا پتر تن بلایا تے جواب ہت ہوئی دے چھوڑے اے گل مناسب نہیں. آپ لگا ونج ہاں کرنی ہے تو ہاں کر, جے نہ کرنی ہے تو نہ کر لیکن توڑ ونج کے کر. جی آ وڑیا زہیر تھوڑی جی دیر ہی حضرت دے نال ملاقات ہوئی ہے. میرا خیال یہ ہے جو حضرت نے اس نو اس دی جنت دا محل وکھا چھوڑیا جو میرا ساتھ دینا نا تو آؤ آئی. جی زہیر تو پکا عثمانی سمجھا گئی ہے. جی ایک لفظ بھی استعمال ہوتا ہے شیعہ یعنی حضرت امیر المومنین دے مقابلے دے وچ ایک لفظ بھی استعمال ہوتا ہے علی دا یا عثمانی ہے. جی پکا عثمانی جناب زہیر ابن الکین آئے. ہاں یہ جس وقت میدان جنگ کسی دے مقابلے آئے نہ تو اس نے یہ طنز بھی کیتی ہے زہیر تو عثمانی آئے فرماؤں لگے ہوں تو عثمانی نہ آنا بڑی گل. جی ہوں تو میں عثمانی نہ آنا. دسویں دی رات جس وقت حضرت نے فرمایا جو میں بیعت دا حق تواڈو تو اٹھا لیا جڑا پاسا وجنا چاہتے ہو لگے بجے, اور پھر اس دے جواناں نے بنی ہاشم دیاں جوابی تقریریں شروع ہوئیاں, اور پھر اصحاب دیاں جوابی تقریریں دا وقت آیا. لوگ تا دے نا جو دسویں رات حضرت نو لوگ چھوڑن لگ پے. نہیں دسویں رات کئی نہیں چھوڑیا, رستے تے لوگوں نے چھوڑیا. جی سہرائی قبائل دے لوگوں نے رستے تے حضرت نو چھوڑیا, لیکن کربلا دے وچ پہنچن تو بعد حضرت نو کسی نے نہیں چھوڑیا. جی پھر جوابی تقریریں شروع ہوئیاں اصحاب دی جناب زہیر ابن الکین آتے ہیں اور نواس ہے پیغمبر تو آدھا جو اسی ایک جان بچا کے تے ٹور بجا.
جی میں ہزار بار قتل کیتا ونجا ہر بار میری لاش نو جلا کے میری خاک نو ہوا دے وچ اڑا دیتا ونجا تیرا ساتھ چھوڑن واسطے تیار جی میں نو دوسرے اصحاب جوابی تقریراں کریں دے رہے جسلے تقریراں ختم ہو یار اس وقت حضرت نے فرمایا کل تسی سارے شہید ہو ویسو تو آڈے ویچو کوئی بھی نہ بچ سی جی آخر دے ویچ ایک 13-12 سال دا بچہ بیٹھا آیا جی میں مہذب بچیاں دی عادت ہوندی ہے جو بزرگاں دے پیچھے ہی باندھے دو زانو ہو کے اٹھا پوچھا انا فی میں یقتل یا اما چاچا میں بھی گل مارے ویس جناب قاسم انا فی میں یقتل یا اما چاچا میں بھی گل مارے ویس ہے پوچھ دین کیف الموت عندک یا بنیا میرا پتر تیرے نزدیک موت شے کے ہے عرض کر دین احلا من العسل فی نصرتک تیری نصرت و یاری شہد تو زیادہ مٹھی فرمائے دین میرا پتر صرف تو نہیں میرا علی اصغر بھی مارے ویس ہاں چاچا لوگ خیمے دے وچ داخل ہو ویسن جی علی اصغر نو ماں دی جھولی چو چا لے سن فرمائے دین نہیں میرا پتر میں چاہ گلے ویسا دشمن تیر دا جواب دے سن انجھے ہی ہویا پیاس دی شدت ود دی تاریخ دے عربی لفظن وَهُوَ يَتَلَذَّى مِنَ الْعَيْشِ وَهُوَ يَتَلَذَّى مِنَ الْعَتَشِ پیاس دی وجہ تو اے حالت آئی علی اصغر دی جو ہن تڑپن دا لائق نہ اس لفظ دا معنی عربی لغت والے لکھ دین جب مچھلی نو پکڑ کے پانی جو باہر سٹے ونجے نا ہاں تو وہ تڑپ دی راندی ہے جب تک تڑپن دی طاقت ہو تڑپن دی طاقت مقدیس کئی ویلے سجے ہے کئی ویلے کھبے جس وقت وہ طاقت بھی مقدیس کسی وقت منہ کھلین دی ہے کسی وقت منہ بند کر چھوڑین دی ہے ہن علی اصغر دی حالت یہی آئی جو کسی وقت منہ کھلین دے آئے کسی وقت منہ بند کر چھوڑین دے آئے چایا نہ ہتھاں تے متاں دشمن گھٹ پانی دا دیندا ہوے فرمایا دین اگر تہاڈے نزدیک مجرم تے میں ہاں میرے اس 6 مہینے دے بچے دا تے کوئی جرم نہیں اس دی ماں دا دودھ خشک ہو چکا ایک گھٹ پانی دا جے پیوایا لشکر اچ ہل چل بچی ہے کوئی آدھا جو پانی دیو کوئی آدھا جو پانی نہ دیو عمر ابن سعد نو بغاوت دا خطرہ پیدا ہویا عمر ابن حرملہ نو آکھا اکتا کلام الحسین حرملہ حسین دی گل نو مکا چھوڑ اس کمینے نے نشانہ لیا تیر حضرت علی اصغر دے ہک کرنے چ لگا دوئے کرنے چو نکل کے حضرت دے موڑے دے وچ پہ وست ہو گیا حضرت نے تیر چھک کے تے بگایا جی خون دے سامنے ہتھ رکھیں خون نو آسمان دی طرف اچھالیا جی کوئی قطرہ اس پاس ہوتا واپس نہیں آیا اپنے آلودہ ہتھ اندنال اپنی ریش مقدس نو خضاب کیتا ان کھڑے ان حیران ہو کے یقیناً کہ کران جی خیمہ دے وچلے ونجا اس نازک گل نو رباب دی جھولی جوانج رکھا برداشت کر ویسی یا سکینہ دے ہتھ اندے وچ ونج کے دیں سہ ویسی نہیں کوئی نہ پچھا ود دے پھٹ دین اگا ود دین ود بہ رہے جی ود چھوٹی جی قبر چا کھٹی ہے ود باقیدہ قبر بنامن دے تے سامان کوئی نہ ہے میں انہیں ہی چاکھا جو ایک ٹوہ چا کھٹیا جی علی اصغر نو بچ سمایا جی رکھیا اکل انہیں آدھی ہے جو دفن ود انہیں ہی کیتا ہو سی جی پیرا علا پاسو مٹی پونی شروع کیتی ہو سی سینے تک تا سوکھے پہندے آئے حسن ہاں جس وقت اس نازک گل دے رخ دوتا ہے گرم ریت دے بک بھر کے پائے حسن ہاں اس وقت پیو دے دل دوتا کے گزری حسن
छोटी सी कब्र खोद के असगर को गाड़ के शाह उठ खड़े हुए दामन को झाड़ के हाँ कहीं पुत्र कहीं प्यूदा छह महीने द पुत्र उसने हथा दोते जेबा हो वजे जी उस प्यू को लो पुछो उस माँ को लो पुछो हाँ जी उस दे दिल दोते के तीर चले हाँ मेरे आका पुत्र नू बचा ले ही जी दुश्मन दे घोड़े निया टापा तो राने नेजे तो बचा ले ही नहीं कोई नहीं बचा जिस वक्त सार शो हदा दे कलम होए उस वक्त पूछा गया जो उस बच्चे दा सार कित है जी किसी ने आख्या जो अंदाजा ये है जो हुसैन दफन कर छोड़ा आ होश याद होते हाँ ये कमीने नेजे लैके घोड़े दोते सवार होए और जमीन दे विच नेजे मारने शुरू होए एक नरम जी याद होते जो किसी शकी दा नेजा लगा हुसैन दा गुल नेजे दी नोक दोते सवार होके ते जमीन दे विच बरामद होया محمد وآله الطيبين